اللہ تعالیٰ فرمایا فاتقوا النار التی وقودها الناس والحجارہ کہ اس اگ تو اپنے آپ نو بچا لو جن دا ایندھن انسان تے پتھر ہونے توجہ ہے۔ مسند امام اعظم دے اندر میں پڑھا رہا سی کلاس دے اندر تے دوران لیکچر نہ ایک حدیث پاک گزری غالباً 2 یا 3 دن پہلے۔ مسند امام اعظم حدیث دی بڑی معتبر کتاب ہے، حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ انہاں دی طرف منسوب کیتی جاندی۔ آپ نے اپنی اس کتاب کے اندر روایت نقل فرمائی ہے، فرماندے نے کہ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا معاشر دا میدان ہونا ہے جس وقت میرے رب نے فیصلہ فرما دینا ہے نا کہ جہنمیاں جہنم میں ٹر جانا ہے، جنتیاں جنت ٹر جانا ہے، تو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرت جبریل علیہ الصلوۃ والسلام آپ نو ایک آواز سنائی دے دی، ایک آواز سنائی دے دی با جہنم دے اندر ایک بندہ ہے تو وہ اپنے اللہ دا نام لے رہے۔ کیوں جا مرزا صاحب؟ بندہ ہے جہنم وچ، بندہ ہے جہنم وچ تے جہنم وچ ادوں عذاب ہو رہے تے نال وہ بندہ اپنے رب نو پکار رہے۔ اللہ اکبر۔ حضرت جبریل نے سنیا نا تے سن کے اللہ دی بارگاہ حاضر ہوئے، عرض کرتے ہیں یا اللہ جہنم دے اندر ایک بندہ ہے تو وہ یا حنان کہہ کے تیرا نام لے کے تینوں پکار رہے، تو میرے اللہ فرماتا ہے جبریل جاؤ دروگہ جہنم دے کول، جڑا جہنم دا گیٹ کیپر ہے نا ان دا نام ہے مالک، جن دی جہنم دی گیٹ تے دروازی ان دا نام ہے مالک، دروگہ جہنم۔ رب تعالیٰ نے فرمایا کہ جبریل جاؤ دروگہ جہنم دے کول تے انہوں آکھو جڑا بندہ میرا نام لے رہے ہیں نا ان میرے کو لے کے آئے۔ حضرت جبریل علیہ السلام آپ جان گے دروگہ جہنم دے کول اللہ دا پیغام دین گے تے دروگہ جہنم میں جا کے نا اس بندے نو تلاش کرن گے کہ وہ کیڑا بندہ ہے جڑا اللہ تعالیٰ دا نام لے رہے ہیں۔ تلاش کافی کرن دے باوجود اے جڑی گل میں حفصہ موضوع بیان کر رہے ہیں نا ان دے نال ہی اٹیچ کر دیا ہویا ایک حدیث پاک سنا کے گل نو ختم کراں کہ او اگ دا عالم کیسا ہونا ہے۔ اے جملہ سنیا جے بڑا دھیان نال، رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا جدوں دروگہ جہنم میں جائے گا نا تے وہ واپس کافی تلاش کرن تو بعد واپس آ جائے گا تے آ کے حضرت جبریل دی بارگاہ دے اندر عرض کرن گے کہ اے جبریل میں جہنم دے اندر تلاش کیتا ہے لیکن جہنم دی آگ اتنی زیادہ بھڑک رہی ہے، اتنی زیادہ بھڑک رہی ہے کہ جہنم دے اندر لویا تے پتھر تے انسان دے درمیان مینو فرق محسوس نہیں ہوندا پیا۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب الیہ۔ اے دروگہ جہنم ہوئے جن دی ڈیوٹی ہی جہنم دے اندر لگی ہے، جن دی ڈیوٹی جہنم میں چھے، وہ آ کے عرض کرے گا جبریل میں تلاش کیتا ہے تو جہنم دی آگ اتنی زیادہ بھڑک رہی ہے، اتنے شعلے دے بلند نے، اتنی اندھیری کیونکہ جہنم دی آگ دا رنگ پیلا نہیں ہونا جی میں ساڑھے کو ہوندا ہے، جہنم دی آگ دا رنگ سیاہ ہونا ہے۔ تو وہ فرمان کے مینوں فرق نہیں لگ رہا کہ لویا کیڑا ہے، پتھر کیڑا ہے تے انسان کیڑا ہے، یعنی انج ہر چیز جل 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 کے اکو جئی ہوئی پئی ہے کہ سمجھ نہیں لگ رہی بندہ کیڑا ہے، پتھر کیڑا ہے، انسان کیڑا ہے۔ جبریل جدو سنن گے نا تے اللہ دی بارگاہ دے اندر پھر درد مندانہ عرض کرن گے یا اللہ دروگہ جہنم تے کہہ رہے۔ اللہ فرمائے گا جبریل جاؤ جا کے مالک نو کہو
جہنم دے فلاں گڑے دے اندر، فلاں گڑے دے اندر، فلاں جگہ تے، فلاں نکر دے اندر او بندہ کڑیاں دے اندر جکڑیا ہوئے ہے، فلاں جگہ تے جاؤ اتھو تانوں مل جائے گا جیڑا جہنم وچ میرا نام لے رہے ہیں۔ اللہ تعالیٰ جبریل نو دسن گے، جبریل جان گے جا کے مالک نو دسن گے، اس بندے دا ایڈریس دسن گے کہ وہ جہنم دے فلاں، کیونکہ جہنم ایک کمرہ جا تے ہونا نہیں، جہنم دی گہرائی دا اندازہ اس طرح لگایا جا سکتا ہے کہ ایک پتھر اگر جہنم دے گڑے دے اندر گرایا جائے 70 سال یا 70,000 سال لگدے نے اس پتھر دے جہنم دی تہ تے اپرن تے۔ اے کوئی چیز 100 منزل تو بھی گراؤ نا تو میں نو نہیں لگتا منٹ بھی لگتا ہوئے زمین تے آن تے، 100 منزل تو بھی گراؤ تے جتھے اینا سال ہا سال پتھر اگر گرایا جائے جہنم دے اندر تو ان دی تہ تک آن تے 1000 سال لگ جان، اتنی گہرائی اس جہنم دی۔ اللہ فرمائے گا فلاں جگہ تے جاؤ، حضرت جبریل آؤن گے، حضرت دروگا جہنم نو کہن گے جی اللہ تعالیٰ نے دسیا فلاں جگہ تے جاؤ، وہ جان گے۔ تو رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا جدو جان گے نا، اللہ اکبر، ہر بندہ وڈیرا ہو جاندہ ہے، بڈھا ہو جاندہ ہے، ہندہ دل ہی نہیں کرتا نماز پڑھنے تے خاص کر کے جمعہ والے دن جڑے تسی بیٹھے ہو نا، جمعہ والے دن اسی تھک جانے ہو، اے جمعہ والے دن اکثر عصر دی اذان ہوئے نا تے نمازی کو نہیں ہونا مسجد وچ، پتہ نہیں جمعہ گھنٹہ لگ جاندہ ہے پڑھن پڑھان دے تے وہ تھکاوٹ ہو جاندی، حال ساڈا سستی دا اے وے۔ اللہ اکبر۔ سامعین کرام، عارف کھڑی رومی کشمیر فرما دے نے بیلی بیلی ہر کوئی آنکھیں یارو میں بھی آنکھاں بیلی، اس ویلے دا کوئی نہیں بیلی، جدو ٹرسی جان اکیلی۔ سامعین کرام، دروگہ جہنم جان گے، اے ذرا بندے دا حال تکیا جے، دروگہ جہنم جان گے، جا کے چیک کرن گے او بندے دی جہنم دے اندر حالت ہے۔ پاک نبی علیہ السلام نے فرمایا، کیونکہ رسول اللہ پوری کائنات نو جان دے نے، جی میں ہتھیلی دی اندے گندم دا دانا ہے، آمینہ دلال پوری کائنات نو ویکھ رہے نے۔ آمینہ دلال نے فرمایا دروگہ جہنم جان گے، جا کے اس جگہ تے جان گے جتھے اللہ نے بھیجے آئے، جا کے ویکھن گے کہ او بندہ اندہ سیر اندیاں لتان دے اندر جکڑیا جائے گا، اندے بازو اندی گردن تے ہونے گے، ایک گیند جی طرح بندہ گول مٹول بنیا ہویا ہے، اندے سارے جسم تے بچھو بچھے ہوئے نے، اندے سارے جسم تے سانپ لپٹے ہوئے نے۔ حضرت مالک انہوں اپنے آل کھچن گے، اندے جسم تو بچھو گر جان گے، اے او بچھو نے جنہاں نو آگ جلا نہیں سکتی، اے او بچھو نے جڑے خود اللہ نے آگ تو پیدا کیتے ہوئے نے، اے او سب نے جڑے خود آگ تو پیدا کیتے ہوئے نے، اس بندے دے جسم جو تے جگڑ کے انہوں ڈانگ مار رہے نے، انہوں ڈانگ مار رہے نے، انہوں تکلیف پہنچا رہے نے۔ میں کیا سونیا ذرا منظر کشی کرنا ہے، جہنم دے بندہ گڑے میں چوے، او تو آگ بھڑک رہی ہے، او تو تیرا سر تیریاں لتان دے ویچے، تیرے بازو تیری گردن دینے، او تو آگ بھڑک رہی ہے، او تو تیرے جسم تے بچھو چمڑے نے، او تو تیرے جسم تے ساپ چمڑے نے، اس وقت تیرا کی حال ہوئے گا ہے۔ حضرت مالک نے کھینچے آئے، کھینچے تے ساپ تے بچھو گر گئے نے، فرمایا حضرت مالک دوبارہ کھینچن گے، اس بندے دیاں کڑیاں ٹوٹ جان گیا ہیں، اللہ دی بارگاہ دے اندر لے کے آن گے، اللہ دا نام لینے دے برکت دے نال اللہ اس بندے دی بخشش فرما دے گا ہے۔ میں کیا سونیا گل سمجھنا لیے
جس اگ دے اندر پتھر تے لویا تے بندہ ہے انہاں تیناں دا فرق محسوس نہیں ہوندا ہے اس اگ دے اندر اللہ کافراں نو بھیجنا ہے اس اگ دے اندر نماز نہ پڑھن والےاں نو بھیجنا ہے اس اگ دے اندر روزہ نہ رکھن والےاں نو بھیجنا ہے اس اگ دے اندر سود کھان والےاں نو بھیجنا ہے اس اگ دے اندر رشوت کھان والےاں نو بھیجنا ہے اس اگ دے اندر لوکاں دے نال دو نمبریاں کر کے دھوکا تے فراڈ کرن والےاں نو بھیجنا ہے سونے آئے آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے پھر نہ مانیں گے قیامت کو اگر مان گیا ہے وہ آج اپنے رب دی بارگاہ دے اندر بے نماز رہنا عادت چھڑ کے اللہ دی بارگاہ دے اندر رو رو کے دعاواں کر رہے رحمت دار اپنے گناہاں نو یاد کر کے تے رو رو کے اپنے اللہ دی بارگاہ دے اندر دعاواں کرو رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے مینو یارو کم بن جاندی میرا اللہ اکبر او ساگ تو فتق النار اللاتی وقودها الناس والحجارہ اللہ فرماندا ہے اپنے آپ نو بچا لو ساگ تو گناہ چھوڑو بچان دا مطلب ہے گناہ نہ کرو ایسے کام نہ کرو جنہ دا ثواب جہنم میں جانا بن جاوے اللہ جڑے حکم دیتا ہے نماز پڑھن دا قرآن پڑھن دا حلال کھمان دا ان دے تے عمل کرو ان دے وچ غیر شرعی تے حرام چیزاں شامل نہ کرو جہنم میں جانے دا ذریعہ بن گیا پلے کا اکھ نہیں رانا یار ساڈا پتہ جسم نرم کنے سورج دی دھوپ دے نال ہے فرش گرم ہو جائے اسی تے چل نہیں سکدے یہ آگ نہیں جل رہی سورج دی تپش نال گرم ہوئے فرش تے تسی میں قدم نہیں رکھ سکدے آگ دے اندر جانا تے دور دی گل چولہے دوتے رکھیا یا برتن گرم ہو جائے تے کپڑے تو بغیر پکڑیا نہیں جا سکدا مچھر ڈنگ مارے تو اندے تو بچن آستے کوئی لوشن لا رہے ہیں کوئی مچھر دانی دا استعمال کر رہے ہیں میں کہ تو تے میں مچھر دا ڈنگ برداشت نہیں کر سکدے تو تے میں دھوپ تے گرم ہویا فرش تے چل نہیں سکدے تو تے میں گرم کپڑے نو پکڑ تے گرم برتن نو پکڑ نہیں سکدے جہنم دی آگ دا اگر گندم دے دانے دے برابر زمین تے آ جائے تو پوری دنیا جل کے راکھ ہو جائے وہ ساگ تو کیویں بچنا ہے وہ ساگ تو کون بچانا ہے تسی اللہ دے احکامات تے عمل کرنا ہے تے اللہ اپنے محبوب دا صدقہ بچا لینا ہے تسی رسول اللہ دی پیروی کرنی ہے ساڈا کام صرف نماز پڑھ کے قرآن تے عمل کرنا ہے حرام نہیں کھانا رشوت نہیں لینی سود نہیں لینا لوگوں نال دھوکھا نہیں کرنا فراڈ نہیں کرنا جھوٹ نہیں بولنا دو نمبری نہیں کرنی حلال کھا لو تھوڑا کھا لو ستھرا کھا لو اللہ دی بارگاہ جھک جاؤ نماز پڑھیا کرو قرآن دی دیہاڑی ایک باری زیارت کر لیا کرو اللہ رب العالمین تو آنو انہا جہنم دی آگ تو بچا لے گا اسی پتہ بیزی کننے ہیں ساڑھے کو ٹائم ہی کوئی سارا دن کام دوڑ لگی ہے پیسیں دے پیچھے لالچ دے پیچھے ایک بزرگ دریا دے کنارے بیٹھے تو کسی گزرن والے آکھے بابا جی لگ دے کیوں نو پول تو لگ جاؤ یا کشتی استعمال کرو تے پار لگ جاؤ توجہ کرے آجے بابا جی فرماندے نے بیٹا میں انتظار کر رہا جڑا ادو پانی آ رہا ہے نا وہ ختم ہو جائے تو مڑ میں لگ جاواں گا تو اس نوجوان عرض کی تھی کہ بابا جی کدی سمندران دا پانی بھی سکا ہے کدی دریاواں دا پانی بھی ختم ہوا ہے پانی تو رکنا کو نہیں پچھو آنا پانی تے آؤندے ہی رہنا ہے تسی آپ ہی کوئی راہ بنا کے کشتی دے ذریعے اے پار گزرنا ہے پانی ختم نہیں ہونا تو انہاں بابا جی فرمایا بیٹا میں کوئی دریا پار نہیں کرنا میں یہ گل تینوں سمجھانا چاہنا بس تسی دنیا دے کماں دے دریا تے سمندر دے اندر ڈوب گئے ہو پیسے دے لالچ تے ہوس دے اندر تسی اپنے آپ نو پھسا لیا ہے
ہوں تا دل کرتا ہے کام تو ویلا ہو گیا نماز پڑھ لواں گا، اے بچی دا ویاہ کر لواں نماز پڑھ لواں گا، اے بیٹیاں دا کوئی کاروبار بنا لواں نماز پڑھ لواں گا۔ انہاں فرمایا پترا جی میں پانی نہیں نہ ختم ہونا ایویں دنیا دے کام بھی نہ مکے نے کسے دے تے نہ مکنے نے، جی میں پانی چ لگن دا راہ آپے بنانا ہے نا، ایویں اپنی مصروفیات چ ٹائم کڈ کے اللہ دی بارگاہ چ نماز پڑھن دا وقت بھی آپے ہی بنانا ہے۔ جلے کہاں ٹائم نماز آؤ جے کام دی بریک لا دیو، نماز پڑھو، نماز پڑھ کے پھر شروع کر دو، نماز دے ذریعے تواڈے کام دا نقصان نہیں ہوے گا۔ فرمایا کام نہیں مکنے، اسرائیل سامنے آ جانا ہے، روح پرواز کر جانا ہے، کام نہیں ختم ہونے، آپ ہی وقت نکال کے 5 نمازاں پڑھنیاں شروع کر دیو، میرا اللہ تواڈی واسطے آسانیاں پیدا فرما دے گا۔